سدا بادشاہی جیہڑی اے، ایہہ رب دے گھر اے۔ رب دے گھر اے، بالکل جی۔ اوہ کسے تھاں نا بھا جی، کوئی فاتحہ آکھن واسطے بندہ گیا نا، تے جاندیاں اپنے نال والے نوں آکھن لگا، "آ اکٹھے نہ چلیے، فلانے تھاں فوتگی ہو گئی تے دعا منگ آئیے۔" تے اوہنے آکھیا، "چلو چلنے آں بھائی۔" اوہ جیہڑے ویلے دعا منگن واسطے گیا تے جا کے پھوڑی تے بیٹھا، دعا شعا منگی تے گھر والیاں نوں پچھدا پیا بھئی تہاڈا اک مریا کہ سارے ای مر گئے جی؟ تے گھر والیاں آکھیا بھئی اک مریا، تے مریا وی اک ای سی۔ ہاں۔ چلو دعا شعا منگی تے اوتھوں اٹھ کے نکلے نا، تے اپنے یار نوں آکھن لگا بھئی نکلے تے ہے واں، تے آہ دو پنڈ چھڈ کے نا تے اگے اک ہور مرنا ہویا تے اوہ نکلن روز ہوندا کوئی نئیں، تے چل لگے ہتھ اوتھے وی فاتحہ آئی۔ تے اوہنے آکھیا چلو جی۔ اوہ جیہڑے ویلے اوتھے گئے نا تے جا کے دعا شعا منگی پھوڑی تے، پچھدا اے بھئی تہاڈا اک مریا کہ سارے ای مر گئے نیں؟ مریا اوہناں دا وی اک ای سی۔ تے آکھن لگے ساڈے سارے ای مر گئے۔ دعا منگی تے پچھاں پرتے۔ جیہڑے ویلے پچھاں آئے نیں تے اوہ نال جیہڑا گیا سی نا، اوہ پچھدا، آہندا، "بھائی، مریا اوہناں دا وی اک سی، مریا اوہناں دا وی اک سی۔ تے اوہ پہلیاں نوں توں پچھیا تے اوہناں آکھیا ساڈا اک مریا، تے اوہ اگلیاں آکھیا ساڈے سارے ای مر گئے نیں، مریا اوہناں دا وی اک سی، وچ راز کی اے؟" اوہنے آکھیا، وچ ایہہ ای نکتہ جیہڑا ساریاں نوں سمجھ نہیں آیا۔ تے اوہنے آکھیا، اوہ نکتہ کی اے؟ اوس آکھیا، جنہاں آکھیا نا ساڈا اک مریا، اوہناں دا کوئی اوہ بندہ مر گیا کہ جیہدے جان دے نال کوئی ایڈا نقصان نہیں ہویا۔ صحیح گل۔ کوئی فرق نہیں پیا۔ جی۔ تے جنہاں آکھیا نا ساڈے سارے ای مر گئے نیں، اوہناں دا کوئی اوہ سر کڈھ بندہ گیا کہ جیہدے نال گھر اجڑ گیا۔ اجڑ گیا اے۔ گھراں دے وچ، خانداناں دے وچ، پنڈاں دے وچ کوئی ایسا جی ہوندا اے کہ جیہدے جان دے نال تہس نہس ہو جاندا۔ مر ساریاں جانا بابا جی۔ صحیح گل اے، صحیح گل اے۔ جیویں میں خان احمد لمبڑدار دی گل کیتی۔ ہاں جی، اوہ کریو ہاں گل بھلا۔ اوہ خان احمد لمبڑدار سی تے بھکھڑے والی دے بندے اوہنوں پچھدے نیں جی۔ کہ یار خان احمد، تیرے کول مطلب کہ محفلاں لگیاں ہوندیاں نیں۔ ہاں۔ اوہنے آکھیا، محفلاں مطلب کہ میرے کول نہیں لگیاں ہوندیاں، میری اچھائی تے لگیاں نیں۔ واہ، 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 واہ۔ میری اچھائی تے لگیاں نیں۔ میں حقہ آپ ای دھردا ہاں جے۔ بلے، بلے، بلے۔ اگ بنا کے حقہ آپ ای دھردا، لسی اوہناں نوں پیاندا، سارے سارا دن اوہ پشا کھیڈدے ہن۔ جی، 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 جی۔ تن چار وڈیرے مطلب اوتھے ای مر گئے۔ جی، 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 جی۔ ساہ لیندیاں ای۔ ہاں جی، ہاں جی۔ پشا کھیڈدیاں ای۔ جی، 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 جی۔ گل کرنے دا ایہہ مطلب اے کہ اک طالب ممبر دی تہانوں گل سنائی اے۔ ہاں۔ کہ اوہنوں دنیا روندی سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہنوں دنیا روندی سی۔ دنیا روندی۔ کیوں روندی سی؟ ہاں جی۔ ایہہ نہیں ڈیکنا موٹر سائیکل کوئی آ جائے، ایہہ نہیں ڈیکنا کوئی گڈی آ جائے۔ ہاں۔ آکھنا چلو۔ بلے، بلے، بلے۔ تے یقین کرو، کتھے چیچہ وطنی، ساہیوال، ادھر ادھر صلح کرا کے آیا اے۔ بڑی گل۔ قتلاں دی۔ بڑی گل، بڑی۔ گل ایہہ کہ چودھری ہوندے نیں کوئی کوئی پنڈاں دے۔ جی، جی۔ ہر اک چودھری وی نہیں بن سکدا۔ نہیں ہوندا، نہیں ہوندا۔ چودھری اوہدا ناں اے کہ جیہڑا گھروں بھکھا ہووے۔ Very good. تے بندیاں نوں پچھے۔ جی، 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 جی۔ چودھری، رجے چودھری نہیں بندے۔ ہاں، جے رجے چودھری بننا، ہاں، تے تاں ہر اک ای دنیا کول دولت پتہ نہیں کنی کو اے۔ انجی گل، انجی گل۔ کنی کو دنیا کول دولت بڑی اے۔ بے بہا، بے بہا۔ گل ایہہ کہ چودھری جیہڑے ہوندے نیں، ہاں، اوہ دوروں پئے دسدے نیں۔ انجی گل، انجی گل، انجی گل۔ آئی سمجھ؟ انجی گل۔ کیوں، جیہڑے بندے نے آئے گئے دی عزت کرنی اے، جیہڑے بندے نے، چودھری بھاویں مطلب کوئی وی ہووے، ہاں، جیہڑے بندے نے آئے گئے دی عزت کرنی، اوہدا ناں اے چودھری۔ ہاں۔ تے جیہنے کسے نوں حقہ وی نہیں پچھنا، اوہ چودھری کاہدا ہویا؟ انجی گل، انجی گل۔ دولت تے دنیا کول بے بہا اے۔ انجی گل، انجی گل۔ اوہ دولت۔ اج کیہڑا بندہ بھکھا جے؟ ہاں جی، ہاں جی، انجی گل اے۔ آئی سمجھ؟ رزق بے بہا اے، اس نئیں گل۔